جلانی مدہ پیر دی حب دے نال کیجئے جند خاتمان دے وچ پیریاں باجیوش جناب دے کار نہیں لکھیں ٹھونڈ دے فقیریانی غوث پاک وہ ہستی نے جنہ دا تقریباً سارے اولیاء اللہ نے ذکر فرمایا مہربان ہو کے چھوڑو قدرت کی بخش دتیاں ملک جنگیریاں آنی اکتاب دے قدم تھیا پائیاں قرب حضور بدیریانی
لکیریاں آنی وارث محی الدین ہے پیر ساڈا